اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ میرے بھائیو دوستو، اج دے دیوار اساں آپ دوستیں کو اللہ تعالی دی کتاب دے وچوں، لا ریب کتاب، لا شکا کتاب دے وچوں کچھ ایہو جیاں آیتاں پیش کرے سوں جنہیں دے اندر اللہ تبارک و تعالی نے شفا انسان کتے رکھی ہے۔ اوہ تے قرآن پاک جڑا ہے پورا شفا ہے، اور وچوں ایہو جیاں آیتاں جڑیاں ہیں جنہیں کو وڈایا گے مختلف امراض دے نال۔ مثال جو ایک آیت ہے وہ ایک کو مرض دا علاج ہے، بی آیت بی مرض دا علاج ہے۔ ایویں دوستوں کو چند آیتاں پیش کریں دوں تے اندے کنے پہلے آپ دوستوں کو نماز دا جڑا ٹاپک سارا چلدا پہ نماز کے احکام کتاب دے وچوں دوستوں کو اساں کل دسایا سے چور ہر انسان دے وچوں یعنی کہ بد تر انسان اوہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے جڑا جو نماز دے اندر چوری کریں دے۔ دوستو بھائیو، یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہا تے دو قسمہ دسائیاں گئیں چور دیاں تے او اساں قسمہ دسیں دوں۔ ہن دیکھو، ایک بندہ مال جائیداد زمین خزانہ اے چیز چوری کریں دے تے اگر ایہو جہاں چور وٹھی جے بھی پوے کچھ نہ کچھ او فائدہ حاصل کر گھندے تے اگر مار کھا گھنے تے خزانے دے وچوں یا اون چیز دے وچوں کچھ نہ کچھ آپ پا گھندے، آپ بچا گھندے تے او جڑا خزانہ ہے او انسان دا چوری کریں دے۔ خزانہ یا کوئی مال یا زمین یا جائیداد اے انسان کنے چور چوری کر گھندے تے نماز دے وچوں جڑی چوری تھیندی پئی ہے تو اکو میں واضح طور تے دسا دیواں جو اون چور کو کشا نصیب کرنا تھی سی، کشا طلب کرنا تھی سی تے ہن دیکھو مال دا جڑا مال چاون والا چور ہے او انسان دی چوری کریں دے۔ جڑا بندہ نماز دے وچوں چوری کریں دا پے او اللہ تبارک و تعالی دی چوری کریں دا پے تے محشر دے میدان دے اندر اون بندے کو ملنا بھی کچھ کہیں نہیں۔ میرے بھائیو دوستو، اے ہن چور دیاں قسمہ جو مال جائیداد چاون نال کچھ نہ کچھ بندے کو حاصل تھی پوندے، لیکن نماز دے وچوں جڑا بندہ چوری کریں دے او کو کچھ نہیں حاصل تھیندی تے ہن دیکھو ہتھوں جڑا بندہ نماز نہیں پڑھدا اون دا گناہ اجن گھٹ ہے، جڑا بندہ نماز دے وچوں چوری کریں دے اون دی سزا، اون دا گناہ ڈھیر سارا ہے پیا۔ میرے بھائیو دوستو، ہن اساں آپ کو قرآن پاک دے وچوں کچھ لقمے دیوں۔ اگر کہیں دوست دے ہنو دے وچ کوئی دند دے اندر درد ہوئے شدید، او کو کیا کرنا چاہیے؟ سب تو پہلے ہن دیکھو کہ بہت سارے لوگ جڑے ہیں
وہ کیا کام کریں ڈاکٹریں تو وینن یا سلوات پھوکے رکھوین یا کوئی بے علاج معالجے کروین ایک گال ہے وے جو یقین ہووے پیا قرآن پاک دے اتے میں تو کو آیات دسے نہ پیا تو کو قرآن پاک دے اتے یقین ہووے پیا جو قرآن پاک شفا ہے ولا تساں پڑھو ولا تساں میں کو دسو جو ہنو دا یا ڈاند دا درد جڑا ہے ٹھیک تھے یا نہیں تھیا میرے دوستو بھائیو قرآن پاک دے وچوں اے جز اے آیات اے ان دے بارے دسایا گئی جو جڑے شخص جڑے بندے دے ہنو دے اندر درد ہووے اون بندے کو کیا کرنا چاہیے اون بندے کو چاہیے کہ اے آیت هو الذی انشأکم وجعل لکم السمع والابصار والافئدۃ قلیلا ما تشکرون ان آیات کو 7 دفعہ پڑھے اور سب تو پہلے وہ جڑا ڈاندے یا ہنو ہے ہوندے اتے یہ ہاتھ رکھے یہ انگل رکھتے اون ہنو کو اون ڈند کو تلے زور دے تے این آیات کو 7 دفعہ پڑھتے ولا ایما کو جڑے کہیں بے مریض کو دردے یا اپنے ہنو دے اندر دردے اپنے آپ کو پھوکا تو نہیں دے سکتا لیکن تصور کر سکتے جو میں اپنی ہنو دے اندر جڑا ہے یہ پھوکا دینا پیا دوستو بھائیو ان دے بعد یہ آیات این تھی گئی اور بھی آیت اے ہے جو ایک اور لفظ ہے لفظ کیرا لفظ ہے یا نورو اگر کہیں دی اکھ دے اندر درد ہوئے اگر کہیں دی دید دا مسئلہ ہوئے اگر کہیں دی اکھ دے اندر کوئی بھی نقص آ ونجے ہر نماز دے بعد یا نورو یہ اللہ تبارک و تعالی دا نام ہے تے ایکو 11 دفعہ ہر نماز دے بعد پڑھے یا نورو ایکو ہر نماز دے بعد 11 دفعہ پڑھتا رہے انشاءاللہ اللہ تبارک و تعالی دی رحمت اور اللہ تعالی دی قدرت دے نال اے جڑی مرض ہے اے ٹھیک ہووے سی دوستو بھائیو اگر بندے کو کوئی بئی مرض ہے تے ڈھیر سارے ایما کو مرض دے اندر مبتلا ہوندے تے اون بندے کو چاہیے کہ نماز دے بعد سلام پھیر دے کوئی بیا وظیفہ نہ پڑھے صرف ایہو پڑھے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ایہو کچھ ہی پڑھدا رہے ونجے تے ایہو ایک دفعہ پڑھ کے نے وہ سائے ہے دوستو ولا بھی تو کو ریکویسٹ کرنا پیا یہ جڑا کچھ میں دسائے اگر یہ تساں پڑھ گئے قرآن پاک دے اوتے تو کو یقین کرنی کچھا کہنا پیسو یہ عمل ہیں یہ کلام ہیں یہ اگر تساں پڑھ دے وے اور تو کو یقین کرنی قرآن پاک دے اوتے تے تساں کشا کنا پیسو تو کو نصیب بھی کشا کنا تھی سی دوستو بھائیو اگر قرآن پاک دے اوتے آپ دوستیں کو یقین ہے پیا تے ایہو جے وظائف ایہو جے طریقے ایہو جے عمل آپ کو یاد نہیں تھیندے تے سکھا تو سکھا وظیفہ دسا دیواں جو کہیں کو جیڑی بھی مرض ہے بس صرف اول اور آخر درود شریف پڑھتے باوضو تھی تے درود شریف پڑھتے سورۃ الفاتحہ پڑھ گنو سورۃ الفاتحہ اے پڑھتے اے صحیح ایویں ہے جو 3 دفعہ پڑھی ونجے ای کو پڑھتے بس اون مریض کو پھوکا دے دیو
کوئی پانی ہے، کوئی کھنڈ ہے، کوئی جیڑی بھی چیز ہے او کو پھوکا دے دیو، او دے اندر اللہ تعالیٰ دی رحمت دے نال برکاتی بھی آوے سی اور شفا بھی مل وے سی۔ یقین ہووے پیا، یقین جڑا ہے بندے کو کتھوں دا کتھوں پہنچا دیندے۔ دوستو بھائیو، اے اج دا سارا سبق ہا، اے اج دا سارا ٹاپک ہا۔ آپ دوستیں کو، آپ بھراویں کو اپیل گزارش التماس ہے جو میں غریب دی اس چینل جڑا ہے سارا ایکوں سبسکرائب بھی کرے سو، اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ میں غریب جڑی روزانہ دی ویڈیو بھراں میں آپ دوستیں کو روزانہ پہنچا دیواں، اور اللہ تبارک و تعالی تو ہاکو تے میں کو ایک دوجے دی مدد کران دی توفیق عطا فرماوے اور برے کمے کنے بچاوے، بری صحبت کنے بچاوے۔ اللہ تبارک و تعالی ہر مسلمان کو اور اسا سارے کو آخرت دا فکر عطا فرماوے، قبر دی چو دیواری دی تیاری کران دی توفیق عطا فرماوے۔ آمین آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔